نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. سبحان الله. صدق الله وصدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ مل کے محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله۔ وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا رحمة للعالمين۔ وعلى آلك وأصحابك يا خاتم النبيين۔ ومن تكن برسول الله نصرته إن تلقه الأسد في هجامها تجم۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ منزه عن شريك في محاسنه، فجوهر الحسن فيه غير منقسم۔ هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم۔ سبحان الله۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے۔ سبحان الله۔ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے، اور حسینوں میں حسیں ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ سبحان الله۔ سبحان الله۔ حضور دی آمد پاک دا ایہہ جشن اللہ سوہنا قبول فرماوے۔ اور میرے سمیت جتنے بھی حضور دے غلام خالی جھولی لے کے آئے، اج کوئی بھی حضور دا غلام خالی جھولی لے کے نہ ونجے۔ اللہ سوہنا سب دیاں جھولیاں رحمت نال بھرپور فرماوے۔ آمین۔ سب دے مال، جان، رزق، ایمان، آل، اولاد، عمر، صحت، عزت، شرافت، اخلاق حسنہ، مقاصد حسنہ، اللہ سوہنا سب دے اندر برکات عطا فرماوے۔ جنہاں حضرات نے ایہہ سوہنا پروگرام سجایا، خصوصاً واجب الاحترام، ذیشان، قدردان بھائی ملک محمد ذکاء اللہ صاحب نے اور انہاں دے معاونین، رفقا، ہزاراں خرچ ہوئے، حضور دی آمد پاک دا صدقہ اللہ سوہنا لکھاں عطا فرماوے۔ اور اس محفل پاک دے فیوض و برکات نال اللہ سوہنا پورے علاقے دے اُتے اپنیاں رحمتاں دا نزول فرماوے۔ آمین۔ علماء دی جلوہ گری ہے۔ آپ دی جامع مسجد دے امام و خطیب، واجب الاحترام، ذیشان، قدردان، قاری القراء، زینت القراء، فخر القراء، استاذ الحفاظ، حضرت علامہ مولانا قاری محمد وزیر احمد صاحب دامت برکاتہم القدسیہ تشریف فرما ہن۔ اور ناظم اسٹیج صاحب بھی تشریف فرما ہن۔ سچے موتی تہاڈے دامن وچ پائے نے، اللہ آپ نوں بھی سلامت باکرامت رکھے۔ میں سادی جیہی گفتگو کرنی ہے تے ذرا توجہ تہاڈی میرے آلے پاسے ہوسی۔ سبحان اللہ۔ کوشش کرنی ہے بئی گلاں ایدوں سن کے ایدوں کڈھ نہیں چھوڑنیاں، بلکہ دل دی تختی تے گلاں نوں لکھنا ہے۔ سبحان اللہ۔ ایکوں تھوڑی جہی کم کرو چا، بہت سوہنا چلدا پیا، اللہ برکت پاوے۔ آمین۔ اہل سنت دا عقیدہ ہے کہ اللہ دی ذات وحدہ لا شریک ذات۔ سبحان اللہ۔ مالک، خالق، رؤف، رحیم، ازلی، ابدی، سرمدی، حی و قیوم ذات ہے۔ پوری کائنات دا ذرہ ذرہ اس مالک دا محتاج ہے، اوہ کسے دا محتاج نہیں۔ بے شک، سبحان اللہ۔ ہر جگہ موجود ہے۔ دل دا کوٹھا جیہدی کوئی باری نہیں، رب سوہنا دل وچ ہی رہندا ہے۔ ایسا مالک و خالق ہے کہ اکھ چ چربی رکھ کے اوہنوں ویکھن دی طاقت دتی سو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پانی رکھیا سو اکھ چ، چربی رکھ کے اوہنوں ویکھن دی طاقت دتی سو۔ کن چ ہڈی رکھ کے اوہنوں سنن دی طاقت دتی سو۔ اور منہ دے وچ ہک گوشت دا لوتھڑا رکھ کے اوہنوں بولن دی طاقت دتی سو۔ واہ واہ۔ سبحان اللہ۔ اور مالک و خالق ہے چرند، پرند، درند، اڈن والے، پھاڑن والے تے چرن والے جانور، کنہاں نوں دتیاں سو چنجاں تے کنہاں نوں دتے سو تھن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کنہاں نوں چنجاں دتیاں سو تے کنہاں نوں تھن دتے سو۔ پرندہ اپنی چنج زمین تے لا کے دانا دتکا چیندا ہے۔ جانور اپنا منہ جھکا کے کھمدا ہے۔ او مالک و خالق ہے، اوہدے کول کوئی پچھن والا نہیں ہے۔ چاہوے ہا تاں سانوں چنجاں ہی دے سکدا ای، تھن نہیں دے سکدا۔ واہ، سبحان اللہ، بے شک۔ لیکن نہ سانوں دتیاں سو چنجاں تے نہ سانوں دتے سو تھن۔ عزت والے ہتھ دتے سو، بھئی جھکے تاں ٹکراں واسطے نہیں، جداں بھی جھکے میری عبادت واسطے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ ایہو سبحان اللہ رہیا تاں مڑ کر لئی میں تقریر۔ سبحان اللہ۔ میں بھائی سبحان اللہ توں بغیر نہیں ٹر سکدا، گل ہے سدھی۔ سبحان اللہ۔ سبحان اللہ آکھسو تاں میں اگے ٹرساں، نہیں تاں اتھاں ہی سوہنیاں کولوں چھٹی منگ کے تے چھٹی۔ سبحان اللہ۔ اچھا، کیا کچھ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ادوں دی گل میں نہیں کریندا، میں چلو اپنے علاقے دی چا کرینا۔ سبحان اللہ۔ بھئی پہلوں جیہڑے جٹ ہن نا، او دانداں دے اُتے ہل وہیندے۔ تے او مڑ داند کدائیں پاڑا چھوڑ ونجے، آہندا جٹ پتہ ہی کیا آہدا اے لفظ جٹ دے نوں، تینوں چھری ماراں، اے پاڑے چھوڑی وینا۔ ہن تہانوں میں اگلے لفظ تاں نہیں آہدا، پر تسی آئے پاڑے جیہڑے کیتی بیٹھے ہو، پورے کر لو تے مڑ پتہ۔ سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ درود ہی پڑھدے آؤ تے اگے ہی لگا، مینوں پتہ لگے کینوں درود آمدا تے کینوں نہیں آمدا، پتہ تاں لگے۔ سبحان اللہ۔ الصلاۃ والسلام علیک۔ علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم علیہ۔ ٹھر گیا کلیجہ تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں انشاءاللہ یارہی والے دے ناں دیاں 11 حدیثاں پڑھنیاں۔ سبحان اللہ۔ تے مڑ چھٹی چا کرنی۔ کیوں جو جیہڑے دوسرے لوک ہن نا، او ساڈا سر کھاندے نے۔ اے جیہڑے بریلوی ہن نا، اے دوہڑے سلوڑے پڑھدے نے۔ قرآن حدیث انہاں نوں نہیں آندا۔ اج آپاں دسنا ہے کہ جو قرآن حدیث سنی پڑھدا ہے، کسے کولوں پڑھیندا ہی۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے نے، ان ہذہ القلوب تصدأ کما یصدأ الحدید۔ سوہنے فرمایا، جویں لوہے نوں زنگ لگدا ہے، دلاں نوں بھی زنگ لگدا ہے۔ تہاڈی بولی اچ لوہے تے رینگ مار ملیا، لوہے دا زنگ اتر گیا۔ عرض کیتی، سوہنیا، دل دا زنگ کیویں اترے گا؟ میرے کریم نے فرمایا، ذکر اللہ والصلاۃ علی النبی وتلاوۃ القرآن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرمایا، اللہ دا ذکر کر، سوہنے نبی تے درود پڑھ اور قرآن دی تلاوت کر۔ سبحان اللہ۔ قرآن دی تلاوت تیرے دل دا زنگ لہندی اے۔ سوہنے اللہ دا ذکر تیرے دل دا زنگ لہندا اے، اور سوہنے نبی پاک علیہ السلام دا درود و سلام تیرے دل دا زنگ لاہ کے تیرے دل نوں نور علیٰ نور کردا اے، جیہڑا سوہنے تے۔ سبحان اللہ۔ ایہہ جیہڑے بڈھڑے ادھی راتی اٹھ کے دل پھاد باہندے نا چشتی، میں کہیا جی، ایہہ ہن دل قابو نہیں رہندا جی، ایہہ ہن دل ویندا اے۔ پا دے چشتی دی جھولی اچ خیرات۔ سخیاں دا علاقہ اے، ایہہ ٹکے بے شک واپس چا لو، مینوں ایہہ نہیں چاہیدے۔ صرف ایہہ جھولی اڈ کے میں خیرات منگنا۔ پا دے چشتی دی جھولی اچ خیرات۔ اج لاؤں اللہ دا ذکر، توں شروع کر دے۔ جے دل دیاں بیماریاں نہ مک گئیاں تاں ہتھ تیرا گریبان چشتی دا۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اک بڈھڑے نوں میں آکھیا، میں کہیا کوئی نماز والا ترلا کرو آ۔ چشتی، میں کہیا جی، اے گوڈیاں والا مرنا نہ نہ ہووے، اساں بھلا کوئی نماز چھڑیندے آں؟ ایہہ گوڈے سانوں لائے دے کے وگ گئے، نہ اٹھی سکنے آں، نہ بہہ سکنے آں۔ تے میں آکھیا، ہن تیری عمر کوئی راہندی اے گوڈے ٹھیک کرن؟ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ نہیں بننی گل، ایڈے ڈھلے سبحان اللہ چ اچی آواز۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیہدی آواز اچی مدینے پاک دا پہلا نمبر۔ سبحان اللہ۔ سوہنے دی زیارت نصیب ہو جاوے۔ سبحان اللہ۔ پکا نمازی بن جاوے۔ سب دیاں دلی جائز مراداں پوریاں ہو ونجن۔ سب دے دل نور علیٰ نور ہو ونجن۔ سبحان اللہ۔ اج جتنے حضور دے غلام ہن، ساریاں دیاں جھولیاں رحمت نال بھری ونجن۔ محبوب دی آمد پاک دا صدقہ اللہ سوہنا تھل والے نوں بارش عطا۔ سبحان اللہ۔ ہن ٹھر گیا کلیجہ۔ سبحان اللہ۔ ہن میں لیساں انشاءاللہ 15-20 منٹ میں لیساں جے۔ سبحان اللہ۔ بابا جی، ایہہ تیری عمر فیس بک ویکھن دی نہیں۔ سبحان اللہ۔ غلیظ پروگرام ویکھن دی تیری عمر نہیں ہے، پتے تے پتا ٹھوکن دی تیری عمر نہیں ہے بابا جی۔ سبحان اللہ۔ جے اس حالت نال توں مر گیو تاں کیہڑے کھاتے چ ویسیں؟ توجہ ہے تہاڈی میرے پاسے؟ سبحان اللہ۔ پڑھ دیواں، حدیث پڑھ دیواں، اتھاں کر۔ سبحان اللہ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے، کما تعیشون تموتون، کما تموتون تبعثون۔ حضور فرماندے، جویں جیسیں اونجے مرسیں، جویں مرسیں اونجے اٹھیسیں۔ اگر اج تاش کھیڈدا زندہ اے، مرسیں بھی تاش کھیڈدا۔ جوا کھیڈدا زندہ اے، مرسیں بھی جوا کھیڈدا۔ شراب پیندا زندہ اے، گٹر اچ یا لیٹرین اچ مرسیں۔ قرآن نوں سینے نال لا، زندگی قرآن پڑھدا گزار، مرسیں قرآن پڑھدا، قبر چوں اٹھیسیں قرآن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ اور میں خدا دی قسم چا کے آہنا، جیہڑا قرآن پڑھدا مر گیا، مرن دی وی چس آ گئی، قبر چ اٹھیون دی وی چس آ گئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اور چشتی واضح الفاظ وچ پیا آہدا ای، بھر ریکارڈ کر، کسے وڈے ملاں دے متھے چ مار۔ چور چوری کرے ہتھ کٹو، مولوی جھوٹ بولے زبان کٹو۔ سبحان اللہ۔ جو میں بیان کر رہیا، میں نہ وکھائیساں، میں زبان کٹائیساں۔ سبحان اللہ۔ چشتی واضح الفاظ نال چیلنج کر کے آکھ رہیا، سوہنے دے قدماں چ بہہ کے، مر گئے جنہاں دے مر گئے۔ سبحان اللہ۔ مر گیا مردود۔ مر گئے جنہاں دے مر گئے۔ چشتی واضح الفاظ وچ پیا آہدا ای، ساڈے قبراں دے اندر زندہ موجود ہن، نمازاں وی پڑھدن، قرآن وی پڑھدن، سوہنے نبی دی ذات اتے درود۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوہنے۔ سچی حدیث ہے۔ نبی پاک علیہ السلام فرمایا، یأتیہ الملک، یعطیہ المصحف، یقرأ فیہ۔ نبی پاک علیہ السلام فرمایا، میرے غلام نوں فرشتہ قبر وچ آ کے قرآن شریف دیندا ہے، میرا غلام قیامت تک قبر وچ بہہ کے قرآن دی تلاوت کردا ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ لیکن تہاڈے کولوں جھولی ہے۔ مینوں سوہنے آکھیا بھئی تقریر گھٹ کریں، تبلیغ زیادہ کریں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ تے میں آغاز ہی الحمدللہ سوہنی اصلاح توں شروع کیتا۔ اور چشتی جھولی اڈ کے خیرات منگدا ہے۔ اے بے شک واپس چا لو، بس جیہڑیاں خیراتاں میں منگ رہیا ہاں، اوہ مینوں دے دیو۔ اے اپنی اولاد نوں بٹھالو جی، نکالو جی، بیالو جی، تے آؤ جی، تے جاؤ جی، اے سارا کجھ توں اپنی اولاد نوں پڑھا لیا ہے۔ اے پنج ست جو رب سوہنے تینوں پتر دتے نیں، ہک ادھے نوں تاں قرآن والے پاسے دے۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ جوڑی بیٹھا ہوں، ہتھ۔ میں سمجھساں کہ میرا آیا پورا ہو گیا جدوں حافظ قرآن، قاری قرآن، عالم دین جدوں تیرے گھر آسی، تیری آخرت تاں سنورنی سنورنی ہے، تیری دنیا وی سنورنی ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ واہ جی واہ، سبحان اللہ۔ ٹھر گیا کلیجہ تے سبحان اللہ تسی آکھو۔ سبحان اللہ۔ بات حدیث پڑھ دیواں جے سبحان اللہ۔ سبحان اللہ۔ سچیاں ہی حدیثاں پڑھنیاں۔ سینے دا زور لا، اچی آواز۔ سبحان اللہ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے، ان ھذا العلم دین فانظروا عمن تأخذون دینکم۔ سبحان اللہ۔ سوہنے فرمایا، اے جیہڑا تسی علم پڑھدے ہو نا، اے صرف علم ہی نہیں، اے دین ہے۔ سبحان اللہ۔ مسلم شریف دے اندر حدیث موجود ہے۔ سوہنے فرمایا، جیہڑا تساں علم پڑھدے ہو نا، اے صرف علم نہیں ہے، اے دین ہی نے۔ تے دین لون والے ویکھیا ہے، دین کدائیں بے دیناں کولوں دین نہ لویا ہے، بلکہ دینداراں کولوں دین لویا ہے، بے دین۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہن جھولی اڈ کے میں مڑ خیرات منگنا۔ اے چندہ ہی سنیاں دے مدرسے چ تے بندہ ہی سنیاں دے، سبحان اللہ۔ سنیاں دے مدرسے چ۔ نہ چندہ کدائیں دیویا تے نہ بندہ کدائیں دیویا۔ سبحان اللہ۔ اے ہن ٹر پمدے نیں۔ توجہ ہے تھوڑی میرے؟ سبحان اللہ۔ یہ ایک بندہ ہمیں دے دو، ہم اس کا کلمہ سیدھا کرائیں گے۔ سبحان اللہ۔ اے ہن وزیرستان چ چلے نیں۔ اے کلمہ سدھے ودے کرائیندے۔ اے 1000 کلومیٹر جو پچھوں ٹر کے آئے ہو، اے پچھلیاں دے کلمے سدھے ہو گئے، باقی ساڈے رہ گئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ نہیں بننی گل سبحان اللہ توں بغیر۔ آکھسو سبحان اللہ تاں میں کٹوں۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، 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 حیدری۔ اس آکھیا بھئی سڑدیاں نوں ساڑاں گے، دب تے ڈھا چاڑھاں گے۔ سبحان اللہ۔ بھئی جیہڑا بندہ جو حضرت علی پاک دے ناں توں سڑدا ہے، چنگی طرح تاں سڑے، ساڈا تاں کلیجہ ٹھردا ہے علی پاک دا ناں۔ سبحان اللہ، واہ واہ، سبحان اللہ۔ ٹھر گیا کلیجہ تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں خیرات منگی ہے۔ چندہ ہی سنیاں دے مدرسے چ۔ سبحان اللہ۔ بندہ ہی۔ سبحان اللہ۔ چشتی، میں آکھیا جی۔ جنے اساں ادھے پڑھائیندے تاں ہی پروں پئے ہاں۔ بھئی انہاں دے ذرا مخرج اچھے نیں۔ سبحان اللہ۔ او پڑھائیندے ٹھیک ہن، تاں ہی اساں ادا ہی بندہ دتا ہے۔ میں کہیا تے پڑھائیندا کیوں پیا؟ جنے بس اسے گلوں پڑھائیندا پیا، بھائی مر گئے، اسے تے پچھوں کوئی دعا دے ہتھ تے چا کھلو۔ سبحان اللہ۔ مقصد تاں ایہو ہی ہے نا، بال تاں پئے پڑھائینے، مرن توں بعد دعا دے ہتھ۔ میں آکھیا تے جتھے توں پیا پڑھائینا، توں حالی منجی تے پیا ہوونا ہے۔ پتر تیرے ڈانگ چا کھلوونی، اس آکھنا بھئی تسی میرے بابے واسطے دعا منگی، تہاڈی میں ٹنگ نہ بھنساں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایہہ ٹنگاں بناونیاں نیں تاں بنا اوندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے ایندے بنا، بھاویں سادہ سودا پڑھ گئی ہوئی، چلو پچھوں دعا دے ہتھ تاں چیسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کیا بات۔ سبحان اللہ، سنا مگر۔ سبحان اللہ۔ حضور دی عظمت تے اچی آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہیں، ہن مینوں ایمان نال دسو بھئی، پتر جو 12ویں دی کتاب چا لوے تے پیو دی قبر تے اپڑ ونجے، 12ویں دی انگلش دی کتاب پیو دی قبر تے پڑھ کے آکھے، یا اللہ، جیہڑی میں 12ویں دی انگلش دی کتاب پڑھی ہے، بابے دی روح نوں بخشیں۔ کجھ بندا ہے؟ کجھ نہیں بندا۔ جے ایہدے برعکس طوطری زبان نال بچہ جا کے پیو دی قبر تے بسم اللہ چا پڑھے تاں۔ سبحان اللہ، کیا بات ہے، سبحان اللہ۔ بے نیاز فرماندا، انہ من سلیمان وانہ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ اللہ پاک فرماندا ہے، میرے پیارے فرشتیو، تساں میرے بندے نوں عذاب دتا ہے، میں تہانوں کجھ نہیں آکھیا۔ اج ایہدا بچہ مینوں رحمان رحیم آکھے، میری رحمت گوارا نہیں کھاندی اینوں میں عذاب دیواں۔ معافی دا قلم پھیر دیو، معاف کر دے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھریا کلیجہ تے سبحان۔ سبحان اللہ۔ میں سوہنیاں نوں مبارکباد پیش کرنا۔ سبحان اللہ۔ تے سوہنیاں نوں بھی، اور جملہ جیہڑا میں تہانوں دیونا ہے، رب دا شکر ہو گیا ہے جو مولوی ساڈے نال رلدے آندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ سنیت دی حقانیت دی دلیل ہے۔ سبحان اللہ۔ ایہہ اگے آہدے ہن جنے پیراں دے ہتھ چومنے حرام ہن، نہیں چومنے چاہیدے، ایہہ شرک ہو ویندا ہے۔ ایہہ ہن تقریباً ڈیڑھ دو مہینے ہوئے، ایہہ ملتان دے اندر ریلی نکلی ہے عظمت صحابہ پاک دی اور عظمت اہل بیت پاک دی۔ سبحان اللہ۔ ایہہ اج تائیں ساڈے اُتے فتوے آن جی، تساں میلاد دا جلوس جو کڈھیندے ہو، ایہہ کتھے لکھیا کھلوتا ہے؟ میں کہیا جیہڑی تساں ریلی کڈھی ہے، کتھے لکھی کھلوتی ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اگر حضور دے صحابہ پاک دی عظمت دا جلوس نکل سکدا ہے، حضور دی آل پاک دی عظمت دا جلوس نکل سکدا ہے، تاں سوہنے دی عظمت دا جلوس نکل سکدے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جنہاں دلیلاں نال او جلوس نکل سکدے نیں، اسے دلیل نال ایہہ جلوس بھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہن فتوے لیندے نیں ساڈے اُتے۔ یار، تساں نہیں سندے تاں آپاں بس۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ شعراں دی میں مارکیٹ۔ شعر مینوں اتنے آندن کہ جیہدی حد کوئی نہیں، لیکن میرا مقصد ہے، میں جو غلام حاضر ہویا غلامی کرن واسطے، کم از کم آون والا آیا، کجھ نہ کجھ تاں اپنی جھولی وچ پا کے ونجے تے کجھ نہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ پر میں کجھ دین واسطے حاضر ہویا تے سوہنے توں پچھو، الحمدللہ میں دے رہیا۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ ایہہ ہن سانوں آہدے نیں، جنے تسی جلوس وچ کھوتیاں نوں ہار پوائی ودے ہو۔ تہانوں گستاخ ہو تسی، کھوتیاں نوں ہار۔ او میں آکھیا میرا 15 سالہ تجربہ ہے بھئی، جیہڑا کھوتا حضور دے میلاد دے جلوس وچ آ ونجے، کدے ہینگیا نہیں۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ۔ 15 سالہ میرا تجربہ ہے، جیہڑا کھوتا حضور دے میلاد وچ آوے، ہینگیا نہیں۔ کیوں؟ کھوتا ہینگدا ہے شیطان نوں ویکھ کے، تے جلوس وچ شیطان آندا نہیں، کھوتا ہینگدا نہیں۔ ایہہ مولوی باہر کھلو کے ہینگن تاں ہینگن، کھوتا نہیں ہینگدا۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٹھریا کلیجہ تے سبحان اللہ بولو۔ سبحان اللہ۔ چشتی، میں کہیا جی، جیہڑے تساں میلاد خواب وچوں نہیں کڈھے۔ سبحان اللہ۔ میں کہیا جی حکم کرو۔ جنے بس اوہ بخاری پاک دی حدیث چائی ودے ہو، باقی تاں تہاڈے پلے کوئی شے کوئی نہیں، اوہ بخاری شریف دی حدیث ہے تہاڈے کول۔ میں کہیا جی حکم کرو۔ جنے با ابو لہب نے آزاد کیتا ثویبہ نوں۔ ہر خطیب کول تسی گل سنی۔ میں نتیجہ دیونا، کلیجہ ٹھار دینا۔ سبحان اللہ۔ نالے بخاری شریف دا حوالہ تاں پچھے سانوں دس، پہلے امام بخاری نوں مان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نالے پہلی بات میری ایہہ ہے کہ سوہنے دی نذر کر رہیا بھئی اگے پچھے ساڈا سر کھمدا نہیں۔ بخاری کی حدیث دکھا دو۔ بخاری اور مسلم کے علاوہ ہم کوئی حدیث نہیں مانیں گے۔ بخاری کی دکھاؤ یا مسلم۔ ہن میلاد تاں بخاری پاک چ آیا، من ڈھڈ چ ولیٹ پوندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہانوں میری سمجھ آ رہی ہے؟ سبحان اللہ۔ آ رہی، آ رہی ہے۔ ماشاءاللہ۔ اردو وی آندی ہے تے سرائیکی وی آندی ہے۔ ماشاءاللہ۔ توجہ ہے تہاڈی میرے نال؟ ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جھولیاں اج بھری ونجن۔ سبحان اللہ۔ جیہڑا دکھ لے کے، اللہ سکھ عطا کرے۔ بیمار بیٹھا ہے، اللہ شفا دے۔ قرض دار ہے تے قرضے توں نجات ہووے۔ کوئی بے اولاد ہے تے نیک نرینہ اولاد اللہ سوہنا۔ آمین ثم آمین۔ قبولیت دا وقت ہے، جو منگسو رب سوہنا دیسی۔ سبحان اللہ۔ دیسی جے انہاں دا۔ توجہ ہے؟ میں کجھ عرضی پیش کر رہیا، توجہ نال سنسو۔ جیہڑا بندہ حضور دے تبرکات نوں شرک آکھے، او امام بخاری دا حوالہ نہیں منگ سکدا۔ سبحان اللہ۔ ایہہ گل پلے بنھنی نے۔ جیہڑا بندہ تبرکات نوں شرک آکھے، او بخاری شریف دا حوالہ نہیں منگ سکدا۔ سبحان اللہ۔ کیویں؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ امام بخاری علیہ الرحمہ جیہڑا چولا پیندے ہن نا، سبحان اللہ۔ جبہ پیندے ہن۔ سبحان اللہ۔ اس چولے نال ہک سپیشل جیب سوائی ہوئی آہی، جس جیب وچ 24 گھنٹے نبی پاک علیہ السلام دیاں زلفاں مبارکاں دے وال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہ وکھاواں، زبان کٹائیساں۔ سبحان اللہ۔ جے وکھاواں تاں میں مڑ ملاں دا نک کپیساں۔ سبحان اللہ۔ ایڈے سستے حوالے ہن ساڈے کول ہی کوئی نہیں رہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے کجھ میرے؟ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ امام بخاری علیہ الرحمہ سبحان اللہ۔ بطور تبرک حضور دیاں زلفاں مبارکاں دے وال مبارک اپنے کول رکھن۔ سبحان اللہ۔ تے توں تبرکات نوں شرک آکھیں، توں بخاری دا حوالہ منگ کیویں سکدا ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کلیجہ ٹھریا تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ بلکہ میں تاں گل ہی مکاواں چا جے سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیہڑا بندہ حضور دے تبرکات نوں شرک آکھے، او صحابہ پاک دا نعرہ ہی نہیں لا سکدا۔ سبحان اللہ۔ گل پلے بنھسو تے میں اگے ٹرساں۔ حضور دے تبرکات نوں جیہڑا بندہ شرک آکھے، صحابہ پاک دا نعرہ نہیں لا سکدا۔ سبحان اللہ۔ چشتی کیویں؟ میں آکھیا ہے، حضرت خالد بن ولید پاک کولوں پچھیا گیا۔ سبحان اللہ۔ سوہنیو، تساں 300 جنگاں لڑیاں، کسے ہک جنگ وچ ہی تہانوں شکست نہیں ہوئی۔ سبحان اللہ۔ ایہدی وجہ؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ 300 جنگاں، بظاہر قد بھی چھوٹا۔ سبحان اللہ۔ کسے جنگ وچ شکست نہیں ہوئی، ایہدی وجہ تاں دسو۔ سبحان اللہ۔ حضرت خالد بن ولید پاک نے سر دی ٹوپی اتاری۔ سبحان اللہ۔ اس ٹوپی دا دھاگا کھولیا۔ سبحان اللہ۔ اس ٹوپی وچ نبی پاک علیہ السلام دیاں زلفاں مبارکاں دا وال مبارک سیتا ہویا۔ فرمایا، رب سوہنے مینوں جتنی فتح دتی ہے، سوہنے دے وال دے صدقے مینوں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ وال آمے دی اکھ چ اکھ تے چشتی نوں لے کے دے جواب۔ سبحان اللہ۔ بھئی توں آہنا تبرکات شرک ہن۔ سبحان اللہ۔ تے صحابہ پاک آہدن سانوں اے برکت ہی ساری جیہڑی ہے پئی تبرکات دی وجہ نال ہے، فتح بھی تبرکات دی وجہ نال ہے، کامیابی بھی تبرکات دی وجہ نال ہے۔ معلوم ہویا اے صحابہ پاک دا کجھ نہیں لگدا۔ صحابہ پاک دا نعرہ سنیاں نوں سجدا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٹھریا کلیجہ تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہن سادی گل کراں جا جے سبحان اللہ۔ سبحان اللہ۔ انہاں سپیکراں دی خیر ہے، تہاڈے ٹھیک رہویں۔ سبحان اللہ۔ ٹھرسی کلیجہ۔ سبحان اللہ۔ ایک مولوی لتھا ایئرپورٹ تے۔ سبحان اللہ۔ 20 سیر دی بوتل بھری ہوئی۔ سبحان اللہ۔ موڈھے تے رکھی ہوئی۔ میں آکھیا، سبحان اللہ۔ کیف یا مولانا؟ سبحان اللہ۔ مولانا صاحب، کے شے؟ سبحان اللہ۔ یہ زمزم شریف ہے۔ سبحان اللہ۔ پانی ہے۔ تے میں کہیا پاکستان وچ پانی نہیں لبھدا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او توں جو 20 سیر دی بوتل بھر کے موڈھے تے رکھی ودا تے پاکستان وچ پانی کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ صاحب، پاکستان وچ ہی پانی لبھدا ہے تے میں کہیا اے کیوں رکھی ودا موڈھے تے؟ سبحان اللہ۔ 20 سیر دی بوتل۔ جیہڑے تینوں پتہ نہیں۔ سبحان اللہ۔ اے جیہڑا پانی ہے نا، اے اسماعیل پاک دی ایڑی نال لگیا۔ سبحان اللہ۔ میں آکھیا تے ایہدی کوئی فضیلت؟ سبحان اللہ۔ جانے نبی پاک علیہ السلام دی حدیث ہے، سوہنے فرمایا، زمزم لما شرب۔ سبحان اللہ۔ سوہنے فرمایا، زمزم شریف پیون توں پہلوں جیہڑی دعا منگو، اللہ اوہ قبول کرے۔ سبحان اللہ۔ او میں آکھیا، ملا جی، گل مک گئی ہے۔ سبحان اللہ۔ چشتی کیویں؟ میں آکھیا، پاکستان ہے، توں تبرکات نوں شرک آہنا ہے۔ رب سوہنے اشارہ دتے، توں پاکستان ہے، تبرکات نوں شرک آہنا ہے۔ میں 20 سیر دی بوتل بھرا کے تیرے موڈھے تے رکھ کے پاکستان نہ گھلی تاں مینوں محمد پاک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، حیدری، مصطفیٰ۔ زندہ باد۔ ٹھر گیا کلیجہ تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ بڑے سچی گل حضور دے عاشقاں نوں دیواں جے، سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے ہک واری آب زمزم شریف دا لوٹا منگوایا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوہنے منگوا کے نا اوہدے وچ نبی پاک علیہ السلام نے اپنا لعاب دہن، سبحان اللہ۔ تھک مبارک چا سٹیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور میں آہنا جنت وچ او چس کائی نہیں جیہڑی نبی پاک علیہ السلام دی تھک مبارک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تہانوں کیا گھبرا پے گیا؟ سبحان اللہ۔ بیان میں کر رہیا، ضامن میں ہاں۔ جنت وچ او چس کوئی نہیں جیہڑی چس حضور دے تھک مبارک وچ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک مینوں پیا آکھے چشتی، میں کہیا جی۔ جنے وڈا مولوی بن گیا، میں کہیا جی حکم کرو۔ سبحان اللہ۔ جنے تساں جو ہن آہدے ہو بھئی پاک حسین پاک ترے دیہاڑے میدان کرب و بلا پاک دے وچ پانی نہیں پیتا۔ سبحان اللہ۔ اے ہن تہاڈی کوئی عقل دا علاج کراون والا کوئی ہے سہی؟ سبحان اللہ۔ میں کہیا تے حکم کرو، جنے ترے دیہاڑے بندہ پانی توں بغیر رہ سکدا ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او میں آکھیا ظالما، جیں چورسی نبیاں دے سلطان دی لاہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ چلو سوہنے بیٹھن، میں مڑ دوآ پاسا جملہ دیواں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بڑا عظیم جملہ ہے، پلے بنھن والا جملہ ہے۔ سبحان اللہ۔ پاک حسین پاک دی عظمت نوں کروڑاں سلام۔ سبحان اللہ۔ انہاں نے نانے پاک دی لب چوسی ہے، انہاں نوں پانی دی لوڑ پئی کوئی نہیں۔ سبحان اللہ۔ لیکن اگلی گل پلے بنھ۔ سبحان اللہ۔ پاک حسین پاک دی عظمت نوں کروڑاں سلام۔ سبحان اللہ۔ انہاں دا تاں ترے دیہاڑے پانی بند ہویا ہے۔ سبحان اللہ۔ عثمان غنی پاک دا تاں 40 دیہاڑے پانی بند ہویا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بیٹھن سوہنے۔ سبحان اللہ۔ 40 دیہاڑے حضرت عثمان غنی پاک دا پانی بند رہیا ہے۔ سبحان اللہ۔ 38 دیہاڑے جدوں گزر گئے نا، سبحان اللہ۔ حضرت ابو درداء پاک نے عرض کیتا، سوہنیا، اے 38 دیہاڑے ہو گئے تساں پانی نہیں پیتا، اے تہانوں پیاس نہیں لگدی؟ سبحان اللہ۔ 38 دیہاڑے پانی توں بغیر تساں کیویں جیندے ہو؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت عثمان غنی پاک دی عظمت نوں کروڑاں سلام۔ سبحان اللہ۔ عثمان غنی پاک فرمایا، جدوں مینوں پیاس ستائندی ہے نا، میں قرآن شریف نوں چا کے اوہدی زیارت کرینا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ سانوں وی پڑھن دی توفیق دے۔ آمین۔ سچی حدیث ہے۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرمایا، الا وان السلطان سیفترقان۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرمایا، ہک دور آسی، بادشاہ قرآن نوں کنڈ کر ویسن۔ اے حالات تساں آپ ویہدے پئے ہو۔ اللہ کرے فرانس کتا اپنی موت آپے مر ونجے۔ سارے تعلقات حضور دے گستاخاں نال ختم کرو۔ اللہ سوہنا بابا جی دی مزار پاک دے اُتے کروڑاں رحمتاں دا نزول۔ آمین۔ جیں لکھاں سنیاں دے دلاں نوں زندہ کیتا ہے۔ آمین۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے تہاڈی میرے پاسے؟ سبحان اللہ۔ سبحان اللہ آکھسو تو میں گٹو۔ سبحان اللہ۔ حضور دا گستاخ بھاویں ملک چ ہووے تے بھاویں کسے غیر ملک چ ہووے، انہاں دے نال تعلقات ختم کرو۔ ختم ہے۔ تعلقات مکا دیو۔ ختم۔ او جیہڑا کتا تیرے سوہنے نبی دا کجھ نہیں لگدا، او کتا تیرا کیا لگدا ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ ألا وإن السلطان سيفترقان۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرمایا، ہک دور آسی، بادشاہ قرآن نوں کنڈ کر ویسن۔ بادشاہ قرآن نوں کنڈ کرن تاں کرن، پر تساں میرے غلام ہو، تساں قرآن نوں کنڈ نہیں کرنی، بلکہ قرآن نوں سینے نال لا کے رکھنا ہے۔ توجہ ہے؟ اشارہ دیواں چا؟ اتھوں سمجھ وجو تاں کیڈی چنگی گل ہے۔ ہن بچہ سکول پڑھن جاوے نا، سبحان اللہ۔ بستہ اوہدی کنڈ تے ہوندا ہے۔ سبحان اللہ۔ اشارہ دے رہے ہاں بھئی، سکول پڑھن ونجے تے بستہ، 20 سیر کتاباں اوہدے کنڈ تے رکھیاں ہوئیاں۔ سبحان اللہ۔ لیکن عظمت نوں سلام۔ سبحان اللہ۔ بچہ مسجد پاک وچ پڑھن ونجے تاں مڑ سپارہ جیہڑا ہے، او کنڈ پچھوں نہیں لہندا بلکہ سینے نال لا کے۔ اللہ اکبر۔ نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ سبحان اللہ۔ تہاڈی توجہ میں ادھر، سپیکر آپے چلدے رہسن، میں اپنا ٹائم نیڑے لائی بھائی۔ سبحان اللہ۔ سبحان اللہ آکھسو تاں میں گھٹوں۔ سبحان اللہ۔ عثمان غنی پاک کولوں پچھیا گیا۔ سبحان اللہ۔ بھئی سوہنیو، 38 دیہاڑے ہو گئے تساں پانی نہیں پیتا۔ سبحان اللہ۔ تہانوں پیاس نہیں بجھائیندی؟ حضرت عثمان غنی پاک فرمایا، بھئی جدوں مینوں پیاس ستائیندی ہے نا، سبحان اللہ، میں قرآن نوں چا کے چم ای لینا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قرآن دی زیارت ای کرینا۔ سبحان اللہ۔ قرآن دی تلاوت ای کرینا۔ سبحان اللہ۔ پیاس ساری مک ویندی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہیں، ہن مینوں ایمان نال دسو بھئی جیہڑا قرآن دی زیارت کرے، اوہدی 38 دیہاڑیاں دی پیاس بجھدی ہے۔ تے جیندے سینے دے اُتے قرآن اتریا ہے، حسین پاک تاں اوہدے موڈھیاں تے سواری کیتی ہے، اوہنوں کتھوں پیاس لگدی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٹھر نہیں گیا کلیجہ جے؟ بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں۔ متوں بھائی ذکاء اللہ نوں آکھو، مولوی او آہندا اینوں شعر آمدا کوئی نہ۔ چلو ہک ادھا برکت واسطے میں پڑھ دیاں۔ بن یار نبی دیاں۔ گونگا بول نہیں سکدا۔ سبحان اللہ۔ تے ڈورے نوں سنیندا نہیں۔ تے رن مرید نوں میں پیا چھٹی دینا۔ سبحان اللہ۔ جے کوئی اماں دا مرید وچ بیٹھا ہے تاں او میرے نال پڑھے، اماں دا مرید۔ سبحان اللہ۔ اے مڑ میں ہتھ جڑیندا پیاں۔ اے رناں لبھدیاں نے، ماواں نہیں لبھدیاں۔ سبحان اللہ۔ رناں لبھ پمدیاں نے، ماواں نہیں لبھدیاں۔ اے رن واسطے بیڈ، بیڈ روم، ایئر کنڈیشن گڈیاں، کوٹھیاں، کاراں، بلڈنگاں۔ اماں جس منجی تے ستی پئی ہے، ڈاونی وی کوئی نہیں۔ سبحان اللہ۔ کیا بات ہے جی، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جھولی اڈ کے خیرات منگدا ہے، چشتی پا دے جھولی اچ خیرات۔ سبحان اللہ۔ دلوں خدمت کر اپنے والدین دی۔ سبحان اللہ۔ اور عزتاں تے شاناں تے برکتاں ویکھیں تیرے ویہڑے دے وچ کیویں آندیاں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ توجہ ہے۔ جیہڑا توں اج اپ ٹو ڈیٹ بنیا بیٹھا ہے نا، کجھ ویکھ، تیرے پیو مزدوریاں کر کے تینوں اس مقام تے اپڑا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام دی سچی حدیث ہے۔ نبی پاک علیہ السلام فرمایا، الوالد اوسط ابواب الجنۃ۔ سبحان اللہ۔ ان شئت فافتح ان شئت۔ سوہنے فرمایا، تہاڈا والد جنت دے اعلیٰ دروازیاں دے وچوں ہک اعلیٰ دروازہ ہے۔ والد نوں ناراض کر کے جنت دا دروازہ بند نہیں کرنا، بلکہ راضی کر کے جنت دا دروازہ کھولنا ای۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک ہک پیو ستاں پتراں نوں سانبھ لیندا اے۔ ستاں پتراں کولوں ہک پیو نہیں پیا سانبھیندا۔ سبحان اللہ۔ پروگرام۔ سبحان اللہ۔ آکھسو تاں اج توں بعد ایڈے میں منہ ہی نہ کراں۔ دوروں دوروں زیارت کر کے لنگھ گیا کریساں۔ ہن وین سدیا تاں میں آیا نہیں، آیا تاں سدیا بیٹھا۔ سبحان اللہ۔ ہن تہانوں پچاونیاں پمسن۔ لیکن انداز میرا سادہ ہی، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ سبحان اللہ۔ ادوں نونہہ چکیا اس نونہہ دے دروازے تے، ادوں نونہہ چکیا اس نونہہ دے دروازے تے، ادوں نونہہ چکیا اس نونہہ، اخیری بابے دی منجی گلی اچ آئی پئی۔ سبحان اللہ۔ بھئی توں ساری رات کھگنا ایں، سانوں سمن نہیں دیندا۔ اے توں گلی اچ ستا کر۔ اے اسے پر پیو تینوں اس مقام تے اپڑایا ای، بھئی پیو دی منجی دی تھار ہی کوئی نہیں اپنے گھر دے وچ، کوئی حیا کر تے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ آکھسو تو مطلب۔ سینے دا زور لا اچی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ دلوں خدمت کر اپنے والدین دی۔ کسے مسلک اچ ماں پیو نوں مرن توں بعد راضی نہیں کر سکدا۔ سبحان اللہ۔ لیکن اہل سنت اک واحد مسلک ہے جیہدے وچ توں مرن توں بعد ہی ماں پیو نوں راضی کر سکدا۔ سبحان اللہ۔ بڑا چا حدیث جے، سبحان اللہ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندن، من زار قبر والدیہ او احدہما یوم الجمعۃ کتب باراً ولو کان عاقاً۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرماندن، دنیا دے وچ رہ کے ماں پیو نوں ناراض کر بیٹھا ایں، ماں پیو فوت ہو گئے، ہر جمعے انہاں دی قبراں تے حاضری توں دیندا رہو، اللہ تینوں نافرماناں دی لسٹاں چوں کڈھ کے فرمانبرداراں the list چ شامل کر۔ یا رسول اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ آکھسو تاں مگر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اک کہاوت تے میں پہلوں سنائینا چا جے، سبحان اللہ تسی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کتاباں چ لکھی پئی ہے تے تجربہ کار وڈیریاں لوکاں کولوں میں سنی ہے۔ سبحان اللہ۔ جی، جی۔ پیو ہو گیا بڈھڑا۔ سبحان اللہ۔ پتر کولوں پچھیوس، پتر، اے کوٹھے دے بنیرے تے کے شے بیٹھی ہے؟ سبحان اللہ۔ اکھیاں مڑ کمزور ہو گئیاں۔ کاں بیٹھا ہائی۔ پتر، کے شے بیٹھی ہے؟ پتر آکھیا، بابا، کاں بیٹھا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تھوڑی دیر توں بعد مڑ بابے پچھیا، پتر، کے شے بیٹھی ہے؟ سبحان اللہ۔ بابا، کاں بیٹھا ہے۔ سبحان اللہ۔ تری واری جیلے پیو پچھیا نا، پتر، کے شے بیٹھی ہے؟ بابا، تینوں سنیندا کوئی نہیں؟ انھا تینوں دسیا تے بھئی کاں بیٹھا ہے۔ پیو دیاں اکھاں چوں آنسو۔ پیو آکھیا، پتر، تیرے کول تاں ترائے واری برداشت نہیں ہویا۔ یاد کر، جیلے توں چھوٹا ہاں، معصوم عمر آہی تیری، تے میں اپنے موڈھیاں تے چا کے تینوں لئی جاندا ہوں۔ توں میرے کول 100 واری پچھیا ہی، بابا، کے شے بیٹھی ہے؟ میں تینوں 100 واری دسیا ہی، تیرے کول ترائے واری بس ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ دلوں خدمت کریں والدین دی۔ اک اگلی گل مڑ کراں چا جے، سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں کار دے وچ اک ریکارڈنگ سندا ہم، علامہ صاحب ہی ایہہ گل سنیندے پئے ہن جیہڑی تہانوں ہن میں سنائیندا پیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بڑی عظیم بات ہے۔ پتر تنگ ہو گیا پیو توں۔ پیو نوں آکھس، بابا، تینوں میں فلانے پہاڑ توں دھکا دیونا ہے۔ ہن ساڈے کول برداشت نہیں ہوندا۔ کملیا، پیو کھلا ہی مارے تے پتہ نہیں کتنیاں منزلاں تیریاں حل ہو جاسن۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ تینوں میں پہاڑ توں دھکا دیونا ہے۔ بابے آکھیا، پتر، کیہڑے پہاڑ توں دھکا دیونا ہے؟ فلانے توں۔ بابے آکھیا، اس توں نہ دیویں، فلانے توں دیویں، اس توں میں اپنے پیو نوں دھکا دتا۔ اج توں اپنے ماں پیو نال کریندا پیا، کل تیرے نال ہی ہوسی۔ سبحان اللہ۔ دلوں خدمت کر اپنے والدین دی۔ نبی پاک علیہ السلام فرمایا، من قبل رجل امہ فکأنما قبل عتبۃ الجنۃ۔ نبی پاک علیہ السلام فرمایا، جئیں ماں دے قدم چمے، یقین کرے جو جنت دی چوکھٹ نوں چم لیا۔ سبحان اللہ۔ اک گل ہور سنائی نا جے، سبحان اللہ۔ خواجہ نظام الدین اولیاء پاک، آپ دی عظمت نوں کروڑاں سلام۔ آپ نوں اک غلام ملیا۔ سبحان اللہ۔ مرید، توجہ ہے تو نہیں میرے؟ غلام اک ملیا۔ پیر، میں راتی ویکھیا، تیری داڑھی دے اُتے موتی ودے چمکدے۔ سبحان اللہ۔ داڑھی دے اُتے موتی۔ سوہنے پیر آکھیا، او سچا خواب ویکھیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پیر، او کیویں؟ آپ فرمایا، میں راتی عشاء دی نماز پڑھی اے۔ عشاء دی نماز پڑھ کے تے میں گھر دے وچوں نکلیا، ذکر و اذکار کر کے۔ اماں میری آرام فرما ہا، اماں میری ستی پئی آہی، تے ماں میری دے پیراں نال نا مٹی لگی پئی آہی۔ سبحان اللہ۔ میں اپنی پگڑی لاہی اے بھئی ماں دے پیر اپنی پگڑی نال صاف کراں۔ مڑ میں آکھیا بھئی پگڑی نال کے صاف کرنے، میں اپنی اماں دے پیر اپنی داڑھی نال چا صاف۔ سبحان اللہ۔ فرمایا، میرے ماں دے قدماں دی مٹی میری داڑھی نال لگے، اوہ مٹی راتی چمکدی ہوئی تینوں نظر آئی اے اماں دے قدماں دی۔ سبحان اللہ۔ بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے یاراں دا۔ یا اللہ، جیہڑا ایتھے پڑھے، مدینے پاک جا کے پڑھے۔ بن یار نبی دے یاراں دا۔ میں اپنا گھنٹہ نبیڑ گیا، نہ پڑھو، میں مڑ اج بیٹھا۔ جے چاہندے ہو جلدی جان چھٹ ونجے تے مڑ پڑھو۔ میں بن یار نبی دے دا، بن یار نبی دے یاراں دا، شک ہووی تاں چل مدینے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او تہاڈا ارادہ نہ بنے تاں پیسے میں چا دیواں۔ میں واگو ایسا، پڑھو سہی۔ شک ہووی تاں، شک ہووی تاں چل مدینے، ویکھ سنجوگ مزاراں دا، بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے یاراں دا۔ سبحان اللہ۔ آخری گل، واز ختم، سبحان اللہ۔ سبحان اللہ۔ پاک صدیق پاک نے وصیت فرمائی۔ گل پلے بنھنی۔ سبحان اللہ۔ اور او آصف علوی کتا، صدیق پاک دا گستاخ۔ سبحان اللہ۔ او جتھے وی گیا ہے نا، اونوں پھرسی چھری۔ تہاڈے بنے تاں نہیں سن؟ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں، جیہڑا ہووے حضور دے صحابہ پاک دا گستاخ، انہاں نوں میں کتا نہ آکھاں تاں ہور میں آکھاں کی شے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کتے دی موت مرسن جے حضور دے صحابہ پاک نوں بھونکے۔ سبحان اللہ۔ پڑھاں چا حدیث، کلیجہ ٹھاراں چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرمایا، من لم یعرف اصحابی و عترتی اما منافق او ولد زانیہ او حملت بہ امہ من غیر طہر۔ نبی پاک علیہ السلام فرمایا، جیہڑا میرے صحابہ پاک یا میری آل پاک دا دشمن ہوسی، ہکے او منافق ہوسی، ہکے او زانیہ دا پتر ہوسی، ہکے ماں دے پیٹ وچ اس لے آیا ہوسی جس لے اوہدی ماں پلیت ہائی، ہووے پاک ماں دا پتر، ہووے صدیق پاک دا دشمن کدے ہو سکدا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھر گیا کلیجہ تاں سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں اپنے مسلک دا چانن کر رہیا۔ یہودی اپنا مسلک بیان کر سکدا ہے، عیسائی اپنا مسلک بیان کر سکدا ہے، قادیانی کتا اپنا مسلک بیان کر سکدا ہے، تے سنی وی ڈنکے دی چوٹ اپنا مسلک بیان کر سکدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ گل پلے بنھنی ہے۔ کتاب دا نام ہے جامع المعجزات۔ بھاویں اردو چا لو تے بھاویں عربی چا لو۔ سبحان اللہ۔ بیٹھن علامہ صاحب۔ مزمان لنگھے مدینے پاک وچوں۔ سبحان اللہ۔ مدینے پاک دی کتی انہاں نوں پٹ لیا۔ سبحان اللہ۔ سوہنے کول گئے، سوہنا جی، اساں تاں سنیا آہی بھئی مدینے پاک دے کتے بھونکدے ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سنی تاں بھائی ایڈا ادب والا نا، مدینے پاک دے کتے نوں سلام پیش کرے۔ سبحان اللہ، بے شک۔ توجہ ہے تھوڑی میری؟ سبحان اللہ۔ لیکن ایہہ گل تاں میں عالماں نوں دیونی ہے، لیکن پہلوں ہک تہانوں سنا لواں۔ سبحان اللہ۔ سبحان اللہ آکھو تاں میں سنائی۔ سبحان اللہ۔ غلام ہک لنگھیا مدینے پاک وچ۔ کتے کھلوتے چار۔ اس غلام سوچیا بھئی مدینے پاک دے کتے نوں کوئی نذر تاں دیواں۔ سبحان اللہ۔ کوئی نذر نیاز تاں پیش کراں مدینے پاک دے کتے۔ اس غلام پراٹھا لیا، پراٹھا لے کے تے کتیاں نوں سٹیا، کسے کتے منہ ہی نہ لایا۔ سبحان اللہ۔ غلام روون بہہ رہیا بھئی ساڈے پاکستان دے کتے ہڈیاں رگڑ بہندے۔ سبحان اللہ۔ اینوں پراٹھا سٹیا تے نہیں پئے کھاندے۔ سبحان اللہ۔ کوئی غلطی تاں نہیں ہو گئی؟ مدینے پاک دے کتیاں نذر ہی قبول نہیں کیتی۔ ہک غلام ہور لنگھیا، اس آکھیا، میاں، ایہہ پاکستان دے کتے نہیں ہن، ایہہ مدینے پاک دے کتے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ ایہہ مدینے پاک دے کتے نیں، اچھا کے کراں؟ فرمایا، ایہہ پراٹھا چا لا، اس پراٹھے دے چار ٹکڑے کر، ہر کتے نوں اپنا اپنا ٹکڑا سٹ۔ اوئے مدینے پاک دے کتے نیں، کوئی کتا کسے کتے دا حق نہیں کھاندا۔ ہر کتا اپنا اپنا حق چیسی۔ او کتا ہو کے کتے دا حق نہ کھاوے، تو بھرا ہو کے بھین دا حق رگڑے، لعنت ہے تیرے کام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ او بھرا نہیں ہوندے جیہڑے بھیناں دے حق رگڑن۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ میرا خیال ہے ادھر رگڑی۔ ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کتے دی موت مرسے جے بھین دا حق کھا کے مویا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ ایہہ جو 5-7 مربعے تیری زمین ہے تے بھین دے حصے 6-7 کلے آندے۔ ایہہ 5-7 مربعیاں نال تیرا ڈھڈ نہیں بھریا جو 6 کلے بھین دے رکھ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ میں پکی سچی گل تہانوں سنیندا پیا، میرے کول گواہ بھی موجود ہن۔ ایہہ سمندری دی گل سنیندے بھئی 5-7 مربعے ہن پیو دے تے اس پتراں دے ناں لوا چھوڑے۔ ترائے پتر ہن اوہدے تے ہک دھی آہی۔ او تحصیلدار پچھیا، بھئی ایہہ پتراں دے ناں لوائی کھلوتا ہے، دھی کائی نہیں؟ دھی گھر جیندی بیٹھی آہی۔ تحصیلدار نوں آکھیا، کائی نہیں، مر گئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ دیویں آ دھیاں نوں حق، پر جیندیاں نوں ماریں تاں نہ حق۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ اوہ جداں مویا، پتر آکڑ کھلوتے۔ او میاں، کسے کول لونی دیونی ہووے تاں اساں کھلوتے آں۔ ساڈے پیو کول کسے کول لونی ہووے تاں۔ 30 صف چوں بندہ نکلیا، تہاڈے پیو ساڈا 25 لکھ روپیہ دیونا ہے۔ او ترے ہی لوک گئے۔ سبحان اللہ۔ بھئی 25 لکھ ہووے تاں پیو دا قرضہ بھرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن پیو مر گیا ای، اس کسے دا قرضہ دیونا ای تاں اوہدا قرضہ دے، نہیں تاں پیو دی روح ٹنگی کھلوتی ہے، ٹنگی۔ نبی پاک علیہ السلام فرمایا، نفس المؤمن معلقۃ حتی تقضی دینہ۔ سبحان اللہ۔ فرمایا، مرن والے اگر کسے دا قرضہ دیونا ہے تاں جب تک اوہدے ورثاء اوہدا قرضہ نہ دیسن، اوہدی روح ٹنگی کھلوتی رہسی۔ جے بابا ٹنگاونا ای تاں رگڑ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے پیو نوں بخشواونا ای تاں پیو کسے دا قرضہ دیونا تاں مڑ قرضہ دے۔ تہاڈا تاں خیر پاک علاقہ ہے، میں اتھوں دی گل نہیں کریندا، میں اپنے پاسے دی گل کرینا۔ کوئی مر ونجے نا، مڑ کسے کشا لمنی ہوئے، پچھے جاون، مڑ پتہ کیا آہدے؟ او قبر وچ پیا نے، جا کے آپے لے لو۔ نہیں، اوہدی جائیداد نوں ہڑپا توں ماری بیٹھا ایں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ آکھو تے میں اگے ٹوراں۔ سبحان اللہ۔ انداز میرا سادہ سادہ ای۔ ایہہ کوڑی دوا ہووے تے مڑ وچ کھنڈ رلا کے دیونی پئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او ترے پتر لک گئے۔ انہاں آکھیا کوئی نہ۔ انہاں منجی پھاد لئی، قرضہ دیسو تاں منجی چھٹسی، 25 لکھ روپیہ ای۔ اخیری نمانی شودی دھی آئی۔ سبحان اللہ۔ جیہدے نام کاشاں آنسو لوائی، جیہڑی جیندی نوں ماری کھلوتا آئی۔ سبحان اللہ۔ اے پتر گھڑیاں ویہدن پئے، ٹائم ہووے تے بابا چاہیے۔ سبحان اللہ۔ دھی شودی مکھ ویہدی اے، بے جیہڑیاں گھڑیاں ہی ہن، چلو بابے دا مکھ تاں ویکھ لواں۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک۔ سبحان اللہ۔ اے جیلے توں بیمار ہونا، پیو پتر تینوں پانی وی نہیں دیندے۔ ایہہ دھی تاں شودی ہوندی اے جیہڑی اپنے بال چھوڑ کے تیرے کول آندی اے تے چمچیاں دودھ دیاں بھر بھر کے تیرے منہ وچ پیندی۔ واہ، سبحان اللہ۔ او کجھ تاں میں دتا ہی اے۔ سبحان اللہ۔ نمانی شودی دھی آئی، اس ہتھ جوڑے، بھئی میں لوکاں دے بھانڈے دھو کے گزارا کر لیساں۔ آ میرے مکان دی چابی ہی نے، میرا مکان ویچ کے، میریاں پیٹیاں منجیاں ویچ کے اپنا قرضہ پورا کر لو، میرے بابے دی میت نہ پھدو میرے بابے نوں۔ آیا، سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ آکھسو تاں مگر۔ سبحان اللہ۔ دو بھرا عید پہ ملن، باؤ عید مبارک ہووی۔ میں کہ شرم تاں نہیں آندی؟ اے چشتی تساں مولوی تاں ودے نے ویندے۔ اسے گلوں اساں جٹ آہنے بھئی تساں مولوی بخشی گئے تاں اساں دلوکڑی مار کے۔ اللہ کرے تساں ساڈے نالوں پہلوں ونجو۔ توجہ ہے؟ لیکن اگر علماء دا گستاخ ہو کے مویو تے کتے دی موت مرسو۔ حدیث ہے نبی پاک علیہ السلام دی۔ نبی پاک علیہ السلام فرمایا، لولا العلماء لصار الناس مثل البہائم۔ نبی پاک علیہ السلام فرمایا، علماء دی جماعت نہ ہوندی، لوگ ڈنگراں دی زندگی گزاردے۔ انسانیت دی رمق ہے تاں صدقہ انہاں عالماں دا رمق۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ جیہڑی مڑ اساں قدر کیتی ودے آں مولویاں دی۔ بھئی، 6 مہینے بعد اساں دانے دیونے نے مولوی شودے، یا کوئی چھولیاں دا گٹو۔ او مولوی دیاں گٹو لدی ودا سائیکل تے، آپ راتی ڈھیریاں کھود لئی۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ مولوی شودے ہک گاں مجھ کوئی رکھ لئی، جٹ دے بوہے تے تھبی پٹھیاں دی دے۔ میاں صاحب وڈھ لاؤ، ساڈے بالاں دے استاد ہو تساں، تہاڈے کول کوئی نہ ہے۔ او تھبی پٹھیاں دی وڈھ کے لایا آ، دو ترے دن بعد مڑ لوڑ پے گئی۔ اے مولوی صاحب، تساں تاں راہ نہیں ویکھ لئے۔ سبحان۔ اے کل تہانوں پٹھے دتے، اج مڑ تساں گٹو چائی ودے ہو۔ اے مولوی شودے تاں کدی نہیں آکھیا بھئی کل تہاڈا جنازہ پڑھیا یار۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ٹھر گیا کلیجہ تو سبحان اللہ تو۔ سبحان اللہ۔ سرکار بنا لطف عطا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ سبحان اللہ۔ جے تینوں پتہ شان محمد دا نہیں لگدا، وچ حشر دے تیرا پتہ کون کرے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چشتی، میں کہا جی، کہ اساں ناشرمی کیتی ہے؟ میں کہا ایہا کیتی نے، بھئی اتھے لوکاں نوں وکھاون واسطے عیداں پہ ملدے ہو تے گھر دھیاں رسائی بیٹھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے چشتی مڑ جھولی اڈ کے خیرات منگ رہی ہے۔ سبحان اللہ۔ پا دے چشتی دی جھولی اچ خیرات۔ جے عید ملنی ہے تاں پہلوں دھی ٹور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ساڈے پاسے کی پروگرام ہے؟ اگر دھی رس کے گھر آ پوے نا، تے مڑ بابا پتہ کی کریندا؟ سب توں پہلوں دھی دا متھا چمسی۔ مڑ آکھسی، میرا پتر اتھے باہر آؤ، مینوں کلہ زمین دا ویچنا پیا تاں میں وچیساں، پر تنسیخ کر کے میں جوائی نوں تے ڈنڈا۔ سبحان اللہ۔ او بابا جی، جتھے دھیاں دیویندیاں نیں، اوتھے ڈنڈے نہیں دیویندے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ تینوں کیا پتہ بھئی پنجاں ستاں بالاں نوں تیری دھی چھوڑ کے آئی بیٹھی ہے۔ ادھے ہن بالاں نوں نہ کوئی کپڑے دھو کے دیون والا، نہ کوئی ٹکر پکا کے دیون والا، ترکے ہوئے بال ودے، نہ کوئی انہاں نوں نواون والا، نہ کوئی کپڑے استری۔ او ادھے ماں دی جدائی وچ روندے نیں، ماں ادھی راتی اٹھی کے بالاں دی جدائی وچ روندے نیں۔ ادھوں بال ٹھڈے ساہ، ادھوں تیری دھی ٹھڈے ساہ، توں اپنی ضد تے اڑے ہویا ہیں۔ او کتے دی موت مرسیں، بالاں دے ٹھڈے ساہ پمسیں نی۔ چاہنا ہے سکھ دی زندگی جیواں، دھی ٹور، سکھ دی زندگی جیواں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ٹھر گیا کلیجہ تاں اچی آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں حالانکہ 45 منٹ توں تے کداہیں تگیا ہی نہیں۔ سبحان اللہ۔ تے اتھے ویکھ لو، وچوں سپیکر ہی وگ گیا، تے بغیر سپیکر توں تے سوا گھنٹہ مکا گیا تے حالی میں جڑیا۔ اج آئی مینوں چس بیٹھی ہے، میں حالی بیٹھا، میں نہیں موئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حالانکہ میں سٹیج رسول تے بیٹھا۔ نقیب محفل صاحب مینوں چنگی طرح جاندے نیں۔ 45 منٹ اتے مینوں تقریر کو لوگ تھبا روپیاں دا دیندے۔ لیکن پیسیاں دے وچ او چس نہیں ہے جیہڑی حضور دے غلاماں دے وچ چس ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ آکھسو تاں مگر۔ سبحان اللہ۔ گل میں آخری کرینا جے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے اج تائیں ساڈے اتے فتوے آن جی، پیراں دے ہتھ چمنے حرام ہن جی، نہیں چمنے چاہیدے جی۔ ہن ویکھو نا جی، شرک ہو ویندا ہے۔ اے ہن عظمت صحابہ پاک دی ریلی ملتان نے نکلی ہے۔ اے مولویاں دا وڈا مولوی۔ سبحان اللہ۔ محمد حنیف جلندھری صاحب۔ مذہبی امور دا وزیر ہویا، میرا خیال ہے، جاندن سوہنے۔ خبر ہی، اخبار ہی گواہ پئی ہے، فیس بکاں ہی گواہ پئیاں۔ اتھے مڑ ملتان دے وچ نا حامد سعید کاظمی شاہ صاحب دے ہتھاں نوں جٹ آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چھڑیندا ہی نہ آیا، جٹ چمی جاوے۔ میں کہ اج تائیں فتوے آن پیراں دے ہتھ چمنے حرام ہن، اللہ کیتا وڈے مولوی چمے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں اتھے ملتان گیا، میں اتھے واضح طور تے اعلان کیتا ہے۔ میں آکھیا بھئی اس مولوی کولوں مینوں پچھ کے دسو بھئی حامد میاں دے ہتھ جو